الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم اما بعد بسم اللہ الرحمن الرحیم۔ ایک دوست نے سوال کیتا بیلجیم تو کہ ایمان کی چیز ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے متفق علیہ صحیح بخاری صحیح مسلم وچ جبریل امین نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہوئے تے مختلف سوال کیتے، انہاں وچ ایک سوال یہ بھی سی فاخبرنی عن الایمان کہ میں تسی دسو ایمان کی چیز ہے، ایمان دے بارے وچ مینوں اطلاع دیو۔ قال ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تو ایمان لیا اللہ تے، او دے فرشتیاں تے، او دی کتاباں تے، او دے رسولاں تے، آخرت دے دن تے تو ایمان لیا تقدیر دے نال، اچھی ہوئے یا بری، اچھی اور بری ہر تقدیر تے ایمان ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یہ وضاحت فرمائی تے مختصر طور تے تمام اہل السنہ اہل الحدیث دا جڑا متفق عقیدہ ہے او دے مطابق ایمان دل دے وچ تصدیق دا نام ہے، زبان تے اقرار تے جڑے اللہ تعالیٰ نے اعضاء جوارے دتے ہیں سانوں او دے نال اللہ دی فرما برداری کرنا، ارکان ادا کرنا، اعمال ادا کرنا، یہ ایمان ہے۔ یعنی صرف تصدیق نال ایمان نہیں ہوئے گا جب تک آدمی اقرار کر کے عمل نہیں کرے گا، یہ نال ایمان مکمل ہوئے گا۔ تو ایمان پھر کی ہونا چاہیے اللہ دے بارے چ، یعنی اللہ نو انسان وحدہ لا شریک سمجھے، ذات دے اعتبار نال بھی یکتا ہے، صفات دے اعتبار نال یکتا ہے، اور اسی طرح افعال دے اعتبار نال بھی یکتا ہے۔ اللہ دے نال کسی آن، کسی لمحہ، کسی موقع تے کسی نو شریک نہ ٹھہراوے، یہ ایمان ادا ہونا چاہیے۔ اور اسی طرح محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ایمان کہ اللہ دے رسول ہیں، تے رسول منن دے بعد پھر آدمی جتنے بھی مسائل ہیں او دے وچ صحیح احادیث نو سامنے رکھ کے انہاں دی اطاعت کرے، فرما برداری کرے۔ قرآن و حدیث نو منن دا نا، قرآن و سنت نو منن دا نا، یہ ایمان ہے صحیح معنی چ، کہ بندہ صحیح معنی چ مومن اسی ویلے بنے گا جل ویلے وہ قرآن و حدیث نو صحیح طرح منے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔